اپنا گلا کٹوا دے ماں، اپنی جان دا نظرانہ پیش کر دے ماں۔ سونیا نبیہ میں تو اڈی ختم نبوت واسطے، رب دی توحید واسطے اپنا تن من دن قربان کرن واسطے آیا۔ میں وطن دی قربانی دین والا، میں ماں باپ دی قربانی دین والا، میں اولاد دی قربانی دین والا۔ سونیا سب تو بڑی قربانی جان دی ہویا کر دیئے۔ اج میں میدان بدر اندر جا کے لڑنے اور میں نظریہ لے کے آیا کہ میں شہید ہو جانا، میں اپنی جان دا نظرانہ رب دے سامنے پیش کرنا۔ کیا محبوبہ جنت ملے گی، جنت نظارے ملن گے؟ آقا فرما دینے ہاں ہاں، شہید دے خون دا قطرہ زمین تے بات اندر گردا ہے، اللہ شہید دی جنت دی سیر پہلے کرا دیں۔ اور آپ اس وقت کھجوراں کھا رہا سا، کی کھا رہا سی؟ کھجوراں۔ کہنے لگے سونیا جنت اندر کھجوراں ملن گیاں؟ آقا فرما دینے ہاں ملن گیاں۔ تے کھجوراں نو دور پھینک دیتا، سڑ دیتا۔ کہنے لگے عمر ویکھی کتے کھجوراں دنیا دیاں کھاندا کھاندا جنت دیاں کھجوراں تو محروم نہ ہو جاویں۔ او اہل حدیثو، اہل سنت والیو، دیوبندیو، بریلویو، حنفیو، وہابیو، سارے تشریف لے آئے جے مختلف علاقے چوں، پورے ضلع چوں، پوری تحصیل چوں۔ سن لو، اگر رب دی جنت دا نظارہ چاہتے جے پھر تہانو رب دی توحید دا اقرار کرنا پوے گا۔ رب نو مشکل کشا، اللہ نو حاجت روا، بگڑیاں بنانے والا، اللہ نو داتا تسلیم کرنا پوے گا، اور پھر اس بات دا اعلان کرنا پوے گا آقا تیری عظمت واسطے، تہاڈی شان واسطے، تہاڈے مقام واسطے، آقا تہاڈی ختم نبوت واسطے ساڈا مال بھی قربان ہے، ساڈا وطن بھی قربان ہے، ساڈے ماں باپ بھی قربان نے۔ آقا تیری ختم نبوت واسطے اسی اپنیاں جاناں تے نذرانے بھی پیش کر دیں گے۔ کرو گے؟ سارے بولو آخری بات کرو گے؟ ذرا بار والے بھی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما
صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما اللهم رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان. رب العالمین دی حمد و ثنا کبریائی اور بڑائی تو بعد درود و سلام امام الحرمین امام القبلتین سید الثقلین
تاجدار مدینہ سرور سینہ، میرے اور تہاڈے پیر و مرشد حضرت محمد الرسول اللہ، بلند آواز نال کہو، تھوڑا جا اور بلند آواز نال، صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذات گرامی تے۔ رمضان المبارک دا پر رحمت اور بابرکت مہینہ بڑی تیزی نال میرے اور تہاڈے کولوں الوداع ہو رہا ہے، رخصت ہو رہا ہے۔ دعا ہے اللہ پاک ساڈے رکھے ہوئے روزے اپنے دربار اندر قبول فرمائے، اور جو بقایا رہ گئے نے اللہ رکھن دی توفیق عطا فرمائے۔ اشتہار تے پڑھ چکے ہو، اج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان ہے جنت کے نظارے۔ دعا فرماؤ اللہ پاک سانو جنت دے نظارے نصیب فرمائے۔ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، میں حضرت جبریل علیہ السلام دی رفاقت نال سفر معراج تے گیا۔ اللہ پاک نے منوں اپنی توفیق نال، اپنی مہربانی نال بڑے بڑے عجیب و غریب مناظر دکھائے۔ آپ فرماندے نے میں جنت دی سیر کر رہے ہاں، جنت دے نظارے لے رہے ہاں، مینوں جنت دے وچوں قرآن پاک پڑھن دیاں آوازاں آ رہی ہیں۔ میں پوچھیا جبریل یہ کون خوش قسمت ہے، کون مقدراں والا ہے جس دے قرآن پاک پڑھن دیاں آوازاں جنت جو آ رہی ہیں؟ حضرت جبریل علیہ السلام نے فرمایا، محبوب جی یہ تو آڈا پیارا صحابی حضرت حارثہ بن نعمان کہہ دیو رضی اللہ تعالی عنہ، آپ نے جبریل علیہ السلام دے کولوں پھر سوال کیتا، جبریل میرا ہر صحابی عظمت والا ہے، ہر صحابی شان اور مقام والا ہے، حضرت حارثہ نو اتنا بڑا مقام کیوں ملیا ہے، عظمت کیوں ملی ہے؟ حارثہ بن نعمان قرآن پاک مدینے اندر پڑھ رہے نے، مسجد نبوی دی اندر بیٹھ کے پڑھ رہے نے، اپنے گھر دی اندر بیٹھ کے قرآن پاک دیاں تلاوتاں کر رہے نے، آوازاں جنت وچوں آ رہی نے۔ نوجوانوں
ذرا غور کرنا، اگر جنت دے نظارے لینا چاہتے جے تو پھر اپنے والدین دی خدمت کریا کرو، انہاں دا ادب و احترام کریا کرو، اور دنیا تو چلے جان انہاں واسطے دعا کریا کرو، رب ارحمہما کما ربیانی صغیرا، ربنا وتقبل دعا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ جبریل فرماؤندے نے سونے حارثہ بن نعمان اپنے والدین دا بڑا تابع دار ہے، اطاعت گزار ہے، والدین دی خدمت کرن دی وجہ تو اس نو اے مقام ملیا ہے۔ حضرت حارثہ قرآن مدینے اندر پڑھ رہے نے، آوازاں جنت دے وچوں آ رہی نے۔ آپ فرماؤندے نے میں تھوڑا جا آگے گیا، جنت دے نظارے میں لے رہے ہوں تے چل دیاں نا میرے اگے اگے چلن دیاں آوازاں آ رہی نے۔ میں پوچھیا جبریل اے کون خوش قسمت ہے، اے کون مقدرہ والا ہے کہ جیڑا میرے تو پہلے جنت دے اندر پہنچ گیا ہے اور جنت دے نظارے لے رہے ہے، چلن دیاں آوازاں جنت وچوں آ رہی نے۔ تو حضرت جبریل علیہ السلام نے فرمایا سونیا اے تہاڈا صحابی حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نو مکے اندر تتیاں ریتاں تے لٹایا جاندا سی، اگ دیاں گیاریاں تے لٹایا جاندا سی، اور گل وچ رسی پا کے مکے دے بازاراں دے اندر گھسیٹیا جاندا سی۔ محبوب جی اج تہاڈا بلال چلدا زمین تے اور چلن دیاں آوازاں جنت دے وچوں آ رہی ہیں۔ اللہ اکبر، بات لمبی نہ ہو جائے، پیارے پیغمبر جناب محمد، پھر کہہ دیو پیارے پیغمبر جناب محمد۔ انج میں نہیں چل سکتا، آقا دا نام آئے تے بلند آواز نال درود پاک پڑھنا ہے، قرآن پڑھیا جائے تے سبحان اللہ بلند آواز نال کہنا ہے۔ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماؤندے نے حضرت جبریل علیہ السلام میرے نال نے تے چل دیاں سفر کر دیاں میں جنت دے نظارے لے رہا ہوں۔ آپ فرماؤندے نے ایک وادی دے اندر پہنچ گئے، اس وادی دے وچوں بہترین قسم دیاں آوازاں آ رہی نے تے بہترین قسم دے خوشبو آ رہی ہے۔ میں پوچھیا جبریل اے پیاریاں آوازاں، اے میٹھیاں آوازاں، اے سونیاں آوازاں اور پیاری خوشبو مہک آ رہی ہے، جبریل اے وادی کیڑی ہے؟ تے حضرت جبریل علیہ السلام فرماؤندے نے سونیا نبیا اے جنت وچوں خوشبو آ رہی ہے، اے جنت دی وادی ہے، جنت جو پیاریاں آوازاں آ رہی نے، میٹھیاں آوازاں آ رہی نے اور پیاری مہک آ رہی ہے، خوشبو آ رہی ہے۔ تے جبریل فرماؤندے نے سونیا نبیا گل سن لو، اے جنت اپنے رب نو کہہ رہی ہے، اللہ نو مخاطب ہو کے اللہ سونیا جیڑے میرے نال وعدے کیتے ہوئے یہ انہاں وعدیاں نو پوریاں فرما دے۔ اللہ میرے اندر شہد دیاں نہراں وی چل دیاں نے،
شراب دی نہر بھی چل دی ہے، میرے اندر مختلف قسم دے پھل نے اور مختلف قسم دیاں نعمتاں نے۔ اللہ جڑے بندیاں نو میرے اندر داخل کرنا ہے میرے نالو وعدہ پورا کر دے تے خالق کائنات نا جنت نو مخاطب ہو کے کہندے نے ہاں ہاں میرا تیرے نال جڑا وعدہ ہے اس وعدے نو میں سچیاں کر کے وکھاواں گا، میں تیرے اندر انہاں لوگاں نو داخل کراں گا جنہاں دیاں صفتاں میں اپنے قرآن اندر بیان کیتیاں نے۔ او نمازاں پڑھن والے ہون گے، روزے رکھن والے ہون گے، صدقہ خیرات کرن والے ہون گے، زکوٰۃ ادا کرن والے ہون گے، اللہ دیاں حداں دی حفاظت کرن والے ہون گے، او صلہ رحمیاں کرن والے ہون گے، غریباں نال پیار کرن والے، یتیماں دے سر تے دست شفقت رکھن والے ہون گے۔ اور انہاں بندیاں دیاں صفتاں کی نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون۔ پھر کہہ دیو حکیم سلیم صاحب میرے پیارے ساتھی بڑی دیر بعد آئے نے، میری درخواست ہے کہ اگے تشریف لے آؤ، اللہ سب دا آنا قبول فرمائے اور ذریعہ نجات بنائے۔ ذرا توجہ کرنا، اللہ آمدے نے جنت میں جڑا تیرے نال وعدہ کیتا پورا کراں گا، میں تیرے اندر داخل کنہاں نوں کرنا۔ ان الذین قالوا ربنا اللہ، پھر کہہ دیو اج میں کثرت نال قرآن پڑھنا ہے۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون۔ او کھڑیاں دے عباسیاں ارتا گرد تو آن والے نبی دیا پروانیاں دیوانیاں مرکز ربانیاں نو آباد کرن والے عنایت اللہ ربانی نال اللہ دے دین واسطے اللہ دی رضا واسطے پیار تے محبت کرن والے گل پیار نال سن لویں، ترجمہ پھر کدی بیان کر جاواں گا۔ اللہ فرماؤندے نے جنت میں تیرے نال جڑا وعدہ کیتا ہے اس وعدے نو میں پوریاں کراں گا، میں تیرے اندر انہاں نو داخل کرنا ہے۔ ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا وَأَجْرًا عَظِيمًا۔
اللہ فرماؤندے نے مومن بندے تے مومن عورتاں، اللہ اللہ مسلمان بندے تے مسلمان عورتاں، فرما بردار بندے تے فرما بردار عورتاں، صدقہ خیرات کرن والے بندے تے صدقہ خیرات کرن والیاں عورتاں، نمازاں پڑھن والے بندے تے نمازاں پڑھن والیاں عورتاں، اللہ تو ڈرن والے بندے تے اللہ تو ڈرن والیاں عورتاں، روزے رکھن والے بندے تے روزے رکھن والیاں عورتاں، اللہ دا بہت زیادہ ذکر کرن والے بندے تے بہت زیادہ عورتاں، اللہ سونیاں جنہاں دے اندر صفتاں ہونگیاں پھر انہاں نو تو جنت نظارے کرائے گا کہ نہیں کرائے گا؟ آواز آئی ہاں ہاں ضرور کراواں گا۔ اعد اللہ لہم مغفرتا و اجرا عظیما۔ کہہ دیو بلند آواز نال، ایک دفعہ پھر کہہ دیو، ٹھنڈ پہ جائے ٹھنڈ، اور آقا دا نام میری زبان تھی آن لگا ہے تے گون جانی چاہی دیئے۔ میرے بھائے وقت گزردا گیا، وقت گزردا گیا ہے، میرے پیغمبر علیہ السلام فرماؤندے نے میں جنت دی سیر کر رہا ہوں، اللہ پاک جنت نو مخاطب ہو کے کہہ رہے نے میں تیرے اندر ہونا لوکاں نو داخل کرانگا جڑے میرا بہت زیادہ ذکر کر دینے، اور میرے بھائی آخر وقت آنا نہیں آنا ہے، حساب کتاب ہونا ہے، حساب کتاب تو بعد پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اگے اگے ہونگے۔ گل سن دے جایا دے، میں بریک نہیں کیتے لاؤنی، بغیر بریک تو بغیر سٹاپ تو میں اپنی بات نو مکمل کرنا چاہنا۔ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اگے اگے ہونگے، سجے پاسے حضرت صدیق ہونگے تے کھبے پاسے حضرت فاروق ہونگے تے پیچھے سارے صحابہ ہونگے تے صحابہ دے پیچھے میں اور تسی ہوانگے، میرے محبوب پیغمبر دی امت ہوئے گے تے جگاں دے پیر علیہ السلام نا جا کے جنت دروازے نو کھڑکانگے، جنت دروازے نو دستک دین لے تو خال کے کائنات نے جنت دربان نو اعلان کر دیتا ہے، او جنت دربان میری گل سن لے، آج میرے آدم آجان جنت دا بوا نہیں ہو کھولنا، آج میرے نو آجان جنت دا دروازہ نہیں ہو کھولنا، آج میرے خلیل آجان جنت دا دروازہ نہیں ہو کھولنا، آج میرے کلیم اللہ آجان جنت دا دروازہ نہیں ہو کھولنا، آج میرے عیسیٰ آجان جنت دا دروازہ نہیں ہو کھولنا۔ تو خالق کائنات نے نبیاں نو پہلے اعلان کر دیتا ہے، نبیاں دی جماعت میری گل سن لو، کوئی نبی حالے قدم نہ اٹھائے، میرا آقا پہلے بہشتان جائے تے جنت دا جا کے کنڈا ہلائے تے دربان جنت اے جواب سنائے، منو میرے مولا اے حکم فرمایا، نہ کھولی جنا چر محمد نہ آیا۔ آقا علیہ السلام فرماؤں نے اللہ پاک نے جنت دربان نو اعلان کر دیتا ہے، آج تو دروازہ دو کھولنا، جدوں آ کے دروازے نو دستک دین والا دروازے نو دستک دے وے تے تو پوچھے کون آیا تے آواز آئے آنا محمد۔ انشاءاللہ پیغمبر دے نال جنت اندر جاواں گے، سارے کہہ دو انشاءاللہ، جنہ جنہ جانا گج کے کہنے انشاءاللہ جنت اندر جاواں گے۔
اور تواڈے پیغمبر نو، تواڈے نبی نو، تواڈے ہادی نو، تواڈے رہبر و رہنمائی نو، تاجدار ختم نبوت نو اللہ نے جڑا مقام عطا فرمایا ہے، عظمت دیتی ہے، اللہ نے جنت دربان تو دروازہ ادو کھولنا ہے جدوں وضحا دے مکھڑے والا آئے، علم نشرہ دے سینے والا آئے، وما رمیتا اس رمیتا دے ہاتھ والا آئے، وما ینتقو ان الہوا دی زبان والا آئے۔ او جنت دروان تو جنت دا دروازہ ادو کھول لے جدو آن والا آئے، تے آدم دی انابت لے کے آئے، نوح دی استقامت لے کے آئے، ابراہیم دی خلیلی لے کے آئے، زکریا دی دعا لے کے آئے، عیسیٰ دی عبادت لے کے آئے۔ کون آئے؟ محمد۔ کون آئے؟ محمد۔ ویڈیو والیاں نے پچھلے جمعے خصوصاً بھائی عبدالقادر نے میں نے ایک رکا بھیجیا سی کہ ان اشعار نو پیغمبر دی سیرت دے حوالے نال ضرور پڑھنا ہے، میں پڑھ نہ سکیا، آؤ میں آج پڑھ جاواں۔ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جنت دے دروازے نو کھڑکان گے۔ کون کھڑکان گے؟ جنہ دے متعلق میں کہہ رہا ہوں، مدینے دے جنتوں میں جانوار دیواں۔ اور پھر کہہ دے ہو اللہ دے محبوب پیغمبر نال امجد صاحب جانا اور جنت دے نظارے انشاءاللہ، بولو جنت دے نظارے لینے نے۔ مدینے دے جنتوں میں جانوار دیواں، میں تنوار دیواں تے منوار دیواں، اتر نال مشکے ختنوار دیواں۔ مدینے دے جنتوں میں جانوار دیواں، ایسے نبی تو میں وطنوار دیواں۔ مدینے دے پھول تو میں چمنوار دیواں، میں تنوار دیواں تے منوار دیواں۔ مدینے دے جنتوں میں جانوار دیواں، تے یوسف کنانی دا حسنوار دیواں، یوسف کنانی دا حسنوار دیواں، یوسف کنانی دا حسنوار دیواں، میں تنوار دیواں تے منوار دیواں۔ میں اولاد پینا بھائی وار دیواں، میں اولاد پینا، میں شاراغ دی شاراغ تو راغوار دیواں۔ مدینے دے جنتوں میں جانوار دیواں، میں اولاد پہنا بھائی وار دیواں۔ سنے بیویاں باپ مائی وار دیواں، اندی جتی اتوں میں پگوار دیواں۔ مدینے دے جنتوں میں جانوار دیواں۔ آقا دی ختم نبوت واسطے اپنا تن من دن قربان کرن لی تیار جے؟ ذرا ہاتھ کھڑے کر کے وعدہ کرو تیار جے؟ وعدے میں تو اڑے کو لو پہلے بھی لے چکے ہیں، لیکن میرے بھائیو آج پھر میں وعدہ لینا ہے۔ تیسرے جمعے اندر آقا دی ختم نبوت واسطے اپنا تن من دن قربان کرن لی تیار جے؟ سارے ہاتھ کھڑے کر کے بولو تیار جے؟ پیغمبر دی ختم نبوت واسطے مرن مٹن لی تیار جے؟ تو پھر انشاءاللہ جنت دے نظارے ملن گے، انشاءاللہ جنت دے نظارے ملن گے۔ تو میرے بھائیو آؤ میں بات اگے چلاواں۔ اللہ اللہ میرے آقا جنت دے دروازے نو کھڑکا رہے ہیں تے جنت دا دروان کہہ رہے ہیں کون آیا کون آیا؟ تے آقا فرماندے نے آنا محمد، میں محمد، میں محمد آمنہ دا جایا۔ غور کری میں محمد آمنہ دا جایا۔
او جلدی جنت دروازہ کھولو میں امت نال لے مینو یاد آیا جنت دے نظارے، جنت دے نظارے صحیح بخاری دی اندر میں پڑھے آئے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ جنت دی حور دا دوپٹہ او نوجوانوں جوانیاں لٹانے والوں در در تے جا کے اللہ دیاں حداں توڑن والوں برائی دے اڈے تلاش کرنے والوں زنا دے اڈے لبنے والوں زنا دے اڈے تلاش کرنے والوں گل سن لے آجے کیوں در در دیاں ٹھوکراں کھان لے کیوں در در دی جان لے کیوں رب دیاں حداں توڑ لے آ میں تینوں نوجوانہ اگر تو اپنی جوانی سنبھال کے رکھیں گا تے پھر ویکھنا اللہ تینوں جنت دی اندر کی عطا کرے گا کیسے انعامات عطا فرمائے گا کیسے جنت دے نظارے ملن گے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماؤندے نے آقا فرماؤندے نے جنت دی حور دا دوپٹہ زمین تے آ جائے کی آ جائے بولو جنت دی حور دا دوپٹہ زمین تے آ جائے تو ساری دنیا اس دی قیمت ادا کرن تے آ جائے تے جنت دی حور دے دوپٹے دی قیمت ادا اچھی بولو اے کون کہہ رہا ہے وَالنَّجْمِ اِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماؤندے نے ان دے ایک دوپٹے دی قیمت ساری دنیا نہیں ادا کر سکدے او میرے بھائی اے تا بادشاہیاں دنیا دیاں جھوٹیاں نے میں تاریخ اسلام دے اندر پڑھ رہا سا ایک بادشاہ نو پیاس لگی ہے انہیں اپنے نوکر نو بلایا اپنے غلام نو بلایا تے کہن لگا میں نو پیاس لگی ہے تے میں نو پانی دا پیالہ پانی دا گلاس لیا کر کے دیو او جھوٹیاں بادشاہیاں کرنے والے ہو جھوٹے بادشاہاں نال پیار تے محبت کرنے والے ہو اے دنیا دیاں بادشاہیاں تا جھوٹیاں بادشاہیاں نے بادشاہاں دا بادشاہ کون ہے اچھی بولو بادشاہاں دا بادشاہ کون ہے شہنشاہاں دا شہنشاہ کون ہے اللہ اکبر کبیرہ نوکر نے غلام نے پیالہ لے آندہ گلاس لے آندہ توجہ کرے آجے توجہ کرے آجے دنیا دی حقیقت دسن لگا نوکر نے غلام نے گلاس لے آندہ پیالہ لے آندہ پانی دا کٹورا لے آندہ تے انج کر کے بادشاہ نو پکڑان لگ گئے تے نوکر نے پیالہ پیچھے ہٹا لیا ہے بادشاہ نے پھر اگے ہاتھ کیتا ہے تے نوکر نے پھر گلاس پانی دا اگے کر دیتا ہے پھر پیچھے ہٹا رہا ہے تے بادشاہ آندہ ہے میرے نوکر غلام میں نو پیاس بڑی لگی ہے میں نو پیاس نے بڑا ستایا تو بار بار میں نال انج کیوں کر رہے ہیں تے نوکر غلام کہنے لگا بادشاہ اگر تینو اس گلاس پانی دی قیمت دینی پوے تے کنیو کو قیمت دے سکنا آندہ ایک گلاس دی قیمت ادھی بادشاہی دے دیاں گا کنی بولو تے جے دوبارہ پیاس لگ گئی تے ساری بادشاہی تے تو کدی رب دیاں نعمتاں اینیاں کھانا کدی غور ہی نہیں ہو کیتا ان دیاں نعمتاں تے ان دیاں کتنیاں نعمتاں نے جیڑیاں دنیا تے بھی کھا رہے ہیں اور جنت اندر بھی کھاوانگے تارے آندے بلدے نے چراغ تیرے واسطے میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے
کیلا ہری شال دا تیار تیرے واسطے، او مجھاں دودھ دیندیاں نے سفید تیرے واسطے، مکھیاں بناؤندیاں نے شہد تیرے واسطے، او کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمنہ دے لال جیاں رسول تیرے واسطے۔ غور کرینا ایک دن میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نماز کسوف پڑھا رہے ہیں، صحیح بخاری دی حدیث ہے، نماز کسوف پڑھا رہے ہیں، تے نماز پڑھان دیاں تھوڑا جا اگے بڑھے، پھر میرے آقا پیچھے آ گئے، نماز مکمل ہوئی تے نبی دے یاراں نے، آقا دے وفاداراں نے، پیغمبر دے تابعداراں نے میرے مصطفیٰ دے کولوں سوال کیتا، سونے آگے گئے جے پھر پیچھے آئے جے وجہ کی ہے؟ تے میرے پیغمبر فرماؤندے نے صحابہ اللہ پاک نے جنت میرے قریب کر دیتی سی۔ اللہ نے کتنی عظمتاں والا پیغمبر تو ہنو عطا فرمایا خالق کائنات نے جنت میرے قریب کر دیتی، تے میرا دل کیتا میں انگور دا گچھا توڑ لواں، میں انگور دا گچھا، صحیح بخاری دی حدیث بیان کر لگا، میرا دل کیتا کہ میں انگور دا گچھا توڑ لواں، لیکن صحابہ میں نہ توڑیا تے اگر میں انگور دا گچھا توڑ لیندا تے میں اپنے کو لے آندا اس انگور دے ایک گچھے نو ساری دنیا قیامت تک کھاندی انہیں مکنا ہی نہیں سی۔ پھر کہہ دے ہو ایک انگور دا گچھا جنت دے نظارے، جنت دیاں بہاراں، جنت دیاں رحمتاں، جنت دیاں برکتاں، اللہ اکبر کبیرہ۔ اور میرے بھائی میں نو کیڑے ویلے بابا جی یاد آئے جنت دے نظاریاں دا تذکرہ کر دینے، آپ بیان کر دینے ویچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ پھر کہہ دیو میں تو اڈی نبس سے بھی تھوڑا بہت ہاتھ رکھنا، کیونکہ میں نے پتہ ہے کہ تسی چاہندے کیجے، غور کرنا ویچ جنتاں دے عجب نظارے ہونگے، اوتھے رحمتاں دے چل دے فہارے ہونگے۔ غور کر دے جانا ویچ جنتاں دے عجب نظارے ہونگے، اوتھے رحمتاں دے چل دے فہارے ہونگے، ہمیشہ رہن والی اوتھے جوانی ہوئے گی پوجی ہوئی مچھی دی، مہمانی جنت نظارے سادہ رہن والی اوتھے جوانی ہوئے گی پوجی ہوئی مچھی دی، مہمانی ہوئے گی ذائقے مچھی دے لذیذ تے قرارے ہونگے، ویچ جنتاں دے عجب نظارے ہونگے، اوتھے رحمتاں دے چل دے فہارے ہونگے، داڑھی موچھ کولوں شکل بے نیاز ہوئے گی، حسن یوسف دا تے داؤد دی آواز ہوئے گی۔ حضرت داؤد علیہ السلام اللہ دی قسم ہے جدو زمین تے پڑھ دینا تلاوتاں کر رہے، اللہ دی قسم ہے آسمان دے پرندے زمین دے پرندے جڑے اوپر چل کے جا رہے ہیں حضرت داؤد علیہ السلام دی آواز سن کے رک جاندے، انہاں دے کولوں کلام سن دے جو پڑھ دے، داڑھی مچھ کولوں شکل وے نیاز ہوئے گی، حسن یوسف دا تے داؤد دی آواز ہوئے گی، 32 سالاں دے جوان تھے سارے ہونگے، ویچ جنتاں دے عجب نظارے ہونگے، اوتھے رحمتاں دے چل دے فہارے ہونگے، ویچ جنت دے وانتے سونے پھال ہونگے، ویچ جنت دے وانتے سونے پھال ہونگے، سونے چاندی دیاں ایٹاں دے محال ہونگے۔ آج تو لاہوروں پتھر لے کے آئے
قصور دی فیکٹری دا پتھر لے آئے، لاہور دی فیکٹری دا پتھر لے آئے، لاہور راول پنڈی اسلام آباد دی فیکٹری جو پتھر لے کے آئے، کشمیروں پتھر لے کے آئے تو لوگاں نو وکھانا ہے ویکھ لیں میں گھر کیسا بنایا ہے، لوگاں نو گھر لے جا کے اپنے کمریاں دا پتھر وکھانا ہے، ٹائلاں وکھانا ہے، بلکہ اتھوں تک اپنے گھر دے واش روم ہی وکھا دینا ہے۔ ویکھ لیں میں واش روم بنایا ہے، میں 4-5 لاکھ روپیہ واش روم تے لگا دیتا ہے۔ آنا میرے بھائی میرے بھائی ذرا غور کر لینا، وچ جنت دے وانت سونے پھل ہونگے، وانت سونے پھل ہونگے، سونے چاندی دیاں ایٹاں دے محل ہونگے، سونے چاندی دیاں ایٹاں دے محل ہونگے، تے کسوری نال لگے گارے ہونگے، وچ جنتاں دے عجب، سارے بولو وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اوتھے رحمتاں دے چل دے فہارے ہون، تے گل بڑی پیاری ہو، وچ جنتاں دے لہراں پیراں ہونیاں، دودھ شہد شراب دیاں نہراں ہونیاں، انشاءاللہ جنت دا شہد کھاواں گے، کہہ دیو انشاءاللہ جنت دے نظارے لواں گے، جنت دا شہد کھاواں گے، وچ جنت دے لہراں پیراں ہونیاں، دودھ شہد شراب دیاں نہراں ہونیاں، موجاں لیندے اوتھے رب دے پیارے ہونگے، روزے دار روزے دار اللہ اللہ موجاں لیندے اوتھے رب دے پیارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اوتھے رحمتاں دے چل دے فہارے ہون، تے گل بڑی پیاری ہو، کڈا سونا سما پر بہار ہوئے گا، او جس ویلے رب دا دیدار ہوئے گا، کڈا سونا سما پر بہار ہوئے گا۔ مینوں یاد آیا پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماؤندے نے جنتی جنت اندر نے تے جنتی نواب اپنے پلنگاں تے بیٹھے ہوئے نے، اللہ اکبر کبیرہ، تے ایک جنتی نے ایک پھل دیکھیا کہ درخت دی ٹہنی تے پھل لگے آئے، اندہ دل کردا ہے اس پھل نو توڑ کے کھا لواں، اندے منہ چو پانی آ گیا ہے، دل کر رہا ہے کہ جنت دا پھل توڑ کے کھا لواں، اجے سوچدا ہی پہ آئے تے درخت دی ٹہنی جنتی نواب دے سامنے آ جائے گی، تے پھل منہ دے سامنے آ جائے گا، تے اجے سوچ رہا ہے توڑاں کہ نہ توڑاں، تے جنت دی حور ایک نہیں 70 دنیا دیاں 70 حوراں جنت دیاں تے 2 دنیا دیا ملن گیا، 70 تے 2 72، اے جنت دی حور آکھے گی او جنت دیا نوابا جنت دیا چیئرمین دس صحیح کہ آپ کھا لویں گا کہ میں پھل توڑ کے تیرے منہ وچ پا دیواں، اور میرے بھائی جنتی جنت اندر بہاراں لہ رہے نے، نظارے لہ رہے نے، اللہ اکبر بڑے نظارے لہ رہے نے۔ ایک دن خالق کائنات فرماؤندے نے میرے او فرشتے ہو، بلکہ اللہ پاک نے جنتیاں نو مخاطب ہو کے کیا آئے، او جنتی اندر آنے والوں کچھ اور بھی چاہی دا جائے، کوئی اور بھی نعمت چاہی دی جائے، اے کہن دے اللہ نعمتاں تا پہلے ہی جنتی اندر بڑیاں نے، شمار نہیں کر سکتے، لا تعداد نے، بے شمار نے۔ اللہ کہن دے میرے فرشتے ہو جنت نو مزید سجا دے ہو، مزید سونا بنا دے ہو، فرشتے جنت نو سجا رہے نے، رنگ روگن کر رہے نے، جنت نو کلی ہو رہی ہے، جنت تیار ہو رہی ہے۔ جدوں مکمل جنت خوبصورت بنا لی جاندی ہے تے خالق کائنات نا ایک عدالت دی کرسی تے آ کے بیٹھ جاندے نے، تے اللہ پاک اپنے سارے نور دے پردے پیچھے ہٹا کے جنتیاں نو اپنے چہرے دا دیدار کرا دیندے نے۔
ہائے ہائے تے جنتی جدوں اللہ دے چہرے دا دیدار کرن دے کی کرن دے اللہ دے چہرے دا دیدار کر کے تے جنتی جنتیاں ساریاں نعمتاں بھول جان گے ساریاں نعمتاں بھول جان گے جدو میرے مصطفیٰ نے فرمایا نا تے حضرت نبی دے یار آقا دے وفادار کہنے لگے سونے اسی تو آڈی زبان مبارک جو سنے آئے کہ حضرت موسیٰ علیہ السلام نے ایک دن اپنے رب نو کیا سی اللہ میں تینوں ویکھنا چاہنا اللہ پاک نے فرمایا میرے موسیٰ پیغمبر تسی میں نو نہیں ویکھ سکتے اللہ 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 خالق کائنات دے سامنے اصرار کر رہے نے بار بار اللہ میں تینوں ضرور ویکھنا ہے میں تینوں ضرور ویکھنا ہے خالق کائنات نے فرمایا میں اپنے نور دی تھوڑی جی تجلا پہاڑ تے پان لگا اگر پہاڑ اپنے مقام تے قائم رہا پھر تسی میں نو ویکھ لو گے لکھیا کتے وَلَمَّا جَاءَ مُوسَىٰ لِمِيقَاتِنَا وَكَلَّمَهُ رَبُّهُ قَالَ رَبِّ أَرِنِي أَنظُرْ إِلَيْكَ قَالَ لَن تَرَانِي وَلَكِنْ انظُرْ إِلَى الْجَبَلِ فَإِنِ اسْتَقَرَّ مَكَانَهُ فَسَوْفَ تَرَانِي فَلَمَّا تَجَلَّى رَبُّهُ لِلْجَبَلِ جَعَلَهُ دَكًّا وَخَرَّ مُوسَىٰ صَعِقًا فَلَمَّا أَفَاقَ قَالَ سُبْحَانَكَ اللہ پاک نے اپنے نور دی تجلا تھوڑی جئی پہاڑ تے پائی پہاڑ رے سارے دا ہو گیا تے حضرت موسیٰ علیہ السلام بے ہوش ہو کے گر جاندے نے زمین تے تے ہوش میں چاہے آندے نے کالا سبحانک اللہ تو پاکے بولو اللہ تو سارے بولو ذرا شہادت دی انگلی کھڑی کر کے اللہ تو پھر بولو اللہ تو پاکے تے سانو بھی پاک کر دے گناہ تو پاک کر دے میرے بھائیوں توجہ کرے آجے چند منٹ صحابہ نے سنے تو اڈی زبان مبارک جو سنے آئے تو اڈی زبان مبارک جو سنے آئے کہ حضرت موسیٰ علیہ السلام اللہ نو ویکھ نہ سکے کیا ساڑیاں اکھاں اللہ دے چہرے دا دیدار کر لین دیاں تے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا صحابہ چاند نو ویندے جے اور سورج نو دیکھ دے جے صحابہ دے نے سونیا ہاں چاند نو ویکھنے سورج نو ویکھنے اللہ اکبر کبیرہ میرے بھائیو ذرا توجہ کرے آجے صحابہ نو میرے مصطفیٰ فرماؤں دے نے جے چاند نو ویکھن دے معاملے دے اندر تو انو کوئی تکلیف نہیں ہوندی تے جنت دے اندر اللہ دا دیدار کرن دے معاملے اندر بھی کوئی تکلیف کیڈا سونا سما پور بہار ہوئے گا او جیس ویلے رب دا سارے بولو سارے کیڈا سونا سما پور جیڑے چاہتے نے کہ رب دا دیدار ہوئے ہو بولن کیڈا سونا سما پور بہار ہوئے گا جس ویلے رب دا دیدار ہوئے گا آواز نہیں آئی اجے کیڈا سونا سما پور بہار ہوئے گا جس ویلے رب دا دیدار ہوئے گا او ویندے اوتھے رب نو سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے اجے نہیں سمجھ آئی او جنت جندے وچ ہمیشہ جوانی اوتھے بڑھیاں ہونا اوچی بولو بڑھیاں ہونا ایک دن میرے مصطفیٰ نے فرمایا بڑھیاں نے جنت اندر نہیں جانا تے ایک بی بی ضعیف العمر میرے مصطفیٰ دی خدمت دے اندر بیٹھی ہے آندھی ہے سونیا
بڑھے ہون دے معاملے دے اندر ساڈا کی قصور ہے؟ سونیا نبیا اسی تا پھر جنت اندر نہیں جانا، تے میرے پیغمبر علیہ السلام فرماؤندے نے جانا ہے جے جوان ہو کے جانا ہے، تے جوان ہو کے جانا ہے۔ اور پتہ جے جنت دے اندر کی ملے گا، کی ملے گا؟ جنت دے اندر جنتیانو بابا جی حضرت آدم دا قد ملے گا۔ کی ملے گا؟ 60 ہاتھ قد حضرت آدم علیہ السلام دا، اور جوانی 32-33 سال دی حضرت عیسیٰ علیہ السلام دی، اور حسن حضرت یوسف علیہ السلام دا، اور میرے بھائی آواز حضرت داؤد علیہ السلام دی، تے زبان عربی تے اخلاق میرے محمد دا، ہائے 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 اخلاق میرے محبت کے یوں جس نے دریا، ایسا اخلاق ملے گا محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کبھی چھینا جو سر لینے آئے، یوں بندہ نوازی کے جوہر دکھائے، خود کھا کے جان اور جواہر لٹائے، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ آنا میرے بھائی ذرا غور کر لمیں، غور کر لمیں، او جنت جندے ویچ ہمیشہ جوانے، جندے ویچ مچھلی دی پہلی مہمانے، او جنت جندے ویچ زمردی زمینہ، زمینہ تے بچیاں نے سبد رنگ کلینا، کلینا تے ریشم دے تک یہ لگے نے، گویا عیش و عشرت دے دریا وگے نے، تے غلمان پھر دے ہونگے دیوالے، ہتھاں ویچ پھڑ کے چاندی دے پیالے، او جنت جندے ویچ سونے تے چاندی دے برتن، سبحان اللہ نصیباں والے ورتاں گے انشاءاللہ، کہہ دیو انشاءاللہ، انشاءاللہ سونے چاندی دے برتن ہوتے استعمال کرانگے۔ اور میرے بھائی آج جنت دے نظارے، جنت دے نظارے، اللہ اکبر کبیرہ، میں نو یاد آیا پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماؤں دینے قیامت دا دن ہوئے گا، قیامت دا دن ہوئے گا، اللہ اکبر کبیرہ، تو خالق کائنات نا دو بندیانوں اپنے دربار اندر کھڑا کر دیں دے، ایک بندہ ہے ان دیتے جہنم واجب ہو چکی ہے، انہیں دنیا تے رہ کے بڑی عیش دی زندگی گزاری، من مانی دی زندگی گزاری، دن رات اللہ دیاں حدانوں توڑ دارے ہیں، ڈکیتیاں بھی کر دارے ہیں، بےمانیاں بھی کر دارے ہیں، لوگاں دے حق بھی کھاندارے ہیں، پہنا دے حق بھی کھاندارے ہیں، بیٹیاں دے حق بھی کھاندارے ہیں، عزیز و اقارب دے حق بھی کھاندارے ہیں، لوگاں دے کلو قرضے لے لیندہ سی تے لے کے ڈکار مار جاندہ سی تے اندہ نا ہی نہیں لیندہ سی، آندہ سی میرے نال وڈا چودری کوئی نہیں، سرداری کوئی نہیں، نا میرے بھائی ذرا غور کر لیں، اے جیڑا رب دے دربار اندر کھڑا ہے، اے سودی کاروبار کرنے والا ہے، اے دودھاں چ پانی پان والا ہے، بڑی عیش دی زندگی گزار کے گیا دنیا تے، اللہ پاک کہن دے انہوں جہنم دی آگ دا ایک گوتا لگا دیو، اللہ محفوظ فرمائے، اچھی آمین کہہ دیو، پھر آمین کہو، انہوں جہنم دی آگ دا ایک گوتا لگاؤ، جہنم جو ایک گوتا لگایا جائے گا، اللہ اپنے دربار اندر کھڑا کر لگے گا، اللہ کہیں گے میں نو دس دس آئی کہ اپنی زندگی دیاں راتاں، اپنی زندگی دے دن لیل و نہار کس طرح گزار کیا ہے، جدو تیرے سامنے علماء خطبہ رمضان المبارک دے مہینے اندر اے بیان کرتے سن، یا ایوہ الذین آمنوا
کوتب علیکم الصیام کما کوتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ تے تو مذاق کردہ سائیں، لوگاں نو مذاق کردہ سائیں، علماء خطبہ جدو تیرے سامنے قرآن پڑھ دے سی وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، او بندیا رب کو لو ڈر جا، اللہ تینو دو جنتاں عطا فرمائے گا۔ تے تو مذاق نال قرآن سندہ سائیں، مذاق نال قرآن سندہ سائیں، تیرے سامنے جہنم دا تذکرہ کر دے سی، جنت دا تذکرہ کر دے سی، تے تو شغل مناؤں دا سائیں، علماء پڑھ دے سی وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ ذَوَاتَا أَفْنَانٍ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ فِيهِمَا عَيْنَانِ تَجْرِيَانِ۔ فَبِأَيِّ ترجمہ کر جا کے پڑھ لے آجے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ فِيهِمَا مِنْ كُلِّ فَاكِهَةٍ زَوْجَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ مُتَّكِئِينَ عَلَى فُرُشٍ بَطَائِنُهَا مِنْ اسْتَبْرِقٍ وَجَنَى الْجَنَّتَيْنِ دَانٍ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ فِيهِنَّ قَاصِرَاتُ الطَّرْفِ لَمْ يَطْمِثْهُنَّ إِنسٌ قَبْلَهُمْ وَلَا جَانٌ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ كَأَنَّهُ الْيَاقُوتُ وَالْمَرْجَانُ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ هَلْ جَزَاءُ الْإِحْسَانِ إِلَّا الْإِحْسَانُ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ وَمِن دُونِهِمَا جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ مُدْحَامَتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ فِيهِمَا عَيْنَانِ نَضَّاخَتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ فِيهِمَا فَاكِهَةٌ وَنَخْلٌ وَرُمَّانٌ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ فِيهِنَّ خَيْرَاتٌ حِسَانٌ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ حُورٌ مَقْصُورَاتٌ فِي الْخِيَامِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔ میرے بھائیو جنت دے نظارے، جنت دیاں بہاراں، جنت دیاں رحمتاں، جنت دیاں برکتاں، انہوں جہنم دے اندر ایک گوتا لگایا جائے گا۔ اللہ کہندے دستاں صحیح اپنی زندگی دی راتاں، اپنی زندگی دے دن کی میں گزار کے آیا ہے۔ ایک کہے گا اللہ میں ساری زندگی ایک سکھ دا سال آئی کوئی نہیں، ہائے ہائے ایک جہنم دا گوتا اللہ محفوظ فرمائے۔ اور پھر ایک جنتی نو لے آندہ جائے گا جس دیاں زندگی دیاں راتاں، او نوجوانوں بزرگوں گل سنیا دے دھیان نال، زندگی دیاں راتاں، زندگی دے دن تنگ دستی اندر گزرے، کدی پک دی سی کدی نہیں پک دی سی، خوشحالی دی زندگی نہ گزار سکیا، تنگ دستی دے دن گزار کے گیا۔ اللہ کہندے میرے فرشتے ہو انہوں ایک دفعہ جنت اندر لے جاؤ، کتھے لے جاؤ؟ جنت اندر لے جاؤ۔ اے جنت دے اندر جائے گا، انہوں جنت دے اندر ایک گوتا لگایا جائے گا، ایک پھیرا پوایا جائے گا، تے رب کو واپس آئے گا۔ اللہ کہنے دے دس صحیح کہ اپنی زندگی دیاں راتاں دن کی میں گزار کی آئے ہیں۔ ایک کہے گا یا اللہ میرے ورگی تا کسے نے زندگی دنیا تے گزاری کوئی نہیں،
جنت دے نظارے جنت دیاں بہاراں میں آخری گل کر کے اپنی بات نو مکاواں اج 17 رمضان المبارک کنی اچھی بولو بڑی پتے دی گل دسن لگا اج سارے بولو اج 17 رمضان المبارک تے 17 رمضان المبارک نو مدینہ منورہ دے اندر جنگ بدر بولو جنگ بدر ہوئی تے میرے نبی دے یاراں نے آقا دے وفاداراں نے جنگ بدر والے دن اپنے گلے کٹوا کے کافران دا مقابلہ کر کے مشرکان دا مقابلہ کر کے جنت دے نظارے لے کیونکہ میرے مصطفیٰ نے ارشاد فرمایا ہے کہ شہید جدوں رب دے رستے اندر اپنی جان دا نظرانہ پیش کرنا ہے ان دے خون دا قطرہ زمین تے بات اندر گردا ہے اللہ شہید نو جنت دی سیر پہلے کرا دیندا شہید نو جنت دی سیر پہلے کرا دیندا اور میں حدیث پاک اندر پڑھیا پیارے پیغمبر جناب محمد سامنے والے کو کہہ دو صلی اللہ سجے پاسے والے کو صلی اللہ کھبے پاسے والے کو صلی اللہ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماؤندے نے صحابہ اٹھو جاگو بیدار ہوو 17 رمضان المبارک کیڑا دن ہے اور آج کیڑا دن ہے 17 رمضان المبارک تے میرے آقا فرماؤندے نے صحابہ اٹھ جاؤ تیاری کر لو صحابہ دے نے سونے کہاں دی تیاری کریے تے میرے مصطفیٰ فرماؤندے نے اس جنت دی تیاری کرو جس جنت دی لمبائی چڑائی زمین آسمانہ دے برابر ہے صحابہ تیاری کرو اسی انشاءاللہ تیاری کر رہے ہیں اسی بھی انشاءاللہ تیاری اے مہینہ رمضان المبارک دا بڑی تیزی نال رونقاں لے کے آیا اور رونقاں انہیں دوبالہ کی دیا اور پھر کرونے دے باوجود وبا دے باوجود بھی الحمدللہ لوگ پیار تے محبت نال اللہ دے گھرانوں آباد کر رہے ہیں آ رہے ہیں اور دعا کرو اللہ پاک اس وبالوں ساڑھے کولوں دور فرمائے اسی بھی تیاری کر رہے ہیں اور اے جا رہے ہیں جا رہے ہیں بابا جی نے کیا ہے نا واوارون کا ماہ رمضان دیا کہہ دو آخری بات واوارون کا ماہ رمضان دیا سونے اللہ دے مہمان دیا دل مومنان دے پر نور ہوئے ویچ خوشیاں دے مسرور ہوئے ایتاں سن سن کے قرآن دیا واوارون کا ماہ رمضان دیا سونے اللہ دے مہمان دیا ایتے رحمتاں والا مہینہ جی ہائے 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 ایتے رحمتاں والا مہینہ جی ایتے بخششاں والا خزینہ جی تے رتا آیا انہی رب نو منان دیا واوارون کا ماہ رمضان دیا سونے اللہ دے مہمان دیا لگا جاندہ رب دا پرانا جے ہائے لگا جاندہ رب دا پرانا جے پھر قسمتاں نال نے آنا جے پتہ نہیں اگلا رمضان نصیب ہونا ہے کہ نہیں لگا جاندہ رب دا پرانا جے پھر قسمتاں نال نے آنا جے اے زندگیاں نے انسان دیا واوارون کا ماہ رمضان دیا سونے اللہ دے مہمان سارے بولو واوارون کا ماہ رمضان دیا سونے اللہ دے مہمان دیا آقا نے فرمایا اس جنت دی تیاری کرو جس جنت دی لمبائی اور چوڑائی زمین آسمانہ دے برابر ہے حضرت عمیر رضی اللہ تعالیٰ نے کہنے لگے
بہت خوب بہت خوب بہت خوب مصطفیٰ نے اعلان فرمایا۔ آقا فرماتے ہیں عمیر بہت خوب دا معنی کیا ہے، کیوں بار بار لفظ کہا جے؟ کہنے لگے سونے اگر میں میدان بدر اندر جا کے اپنا گلا کٹوا دیں وہاں، اپنی جان دا نظرانہ پیش کر دیں وہاں، سونیا نبیہ میں تو اڈی ختم نبوت واسطے رب دی توحید واسطے اپنا تن من دن قربان کرن واسطے آیا، میں وطن دی قربانی دین والا، میں ماں باپ دی قربانی دین والا، میں اولاد دی قربانی دین والا، سونیا سب تو بڑی قربانی جان دی ہویا کر دیئے۔ اج میں میدان بدر اندر جا کے لڑنے اور میں نظریہ لے کے آیا کہ میں شہید ہو جانا، میں اپنی جان دا نظرانہ رب دے سامنے پیش کرنا۔ کیا محبوبہ جنت ملے گی، جنت نظارے ملن گے؟ آقا فرما دینے ہاں شہید تے خون دا قطرہ زمین تے باد اندر گردا ہے، اللہ شہید دی جنت دی سیر پہلے کرا دیں۔ اور آپ اس وقت کھجوراں کھا رہا سا، کی کھا رہا سی؟ کھجوراں۔ کہنے لگے سونے جنت اندر کھجوراں ملن گیاں؟ آقا فرما دینے ہاں ملن گیاں۔ تے کھجوراں نو دور پھینک دیتا، سڑ دیتا۔ کہنے لگے عمر ویکھی کتے کھجوراں دنیا دیاں کھاندا کھاندا جنت دیاں کھجوراں تو محروم نہ ہو جاویں۔ او اہل حدیثو، اہل سنت والیو، دیوبندیو، بریلویو، حنفیو، وہابیو، سارے تشریف لے آئے جے مختلف علاقے چوں، پورے ضلع چوں، پوری تحصیل چوں۔ سن لو اگر رب دی جنت دا نظارہ چاہتے جے پھر تہانو رب دی توحید دا اقرار کرنا پوے گا۔ رب نو مشکل کشا، اللہ نو حاجت روا، بگڑیاں بنانے والا، اللہ نو داتا تسلیم کرنا پوے گا، اور پھر اس بات دا اعلان کرنا پوے گا آقا تیری عظمت واسطے، تہاڈی شان واسطے، تہاڈے مقام واسطے، آقا تہاڈی ختم نبوت واسطے ساڈا مال بھی قربان ہے، ساڈا وطن بھی قربان ہے، ساڈے ماں باپ بھی قربان نے۔ آقا تیری ختم نبوت واسطے اسی اپنیاں جاناں تے نذرانے بھی پیش کر دیواں گے۔ کرو گے؟ سارے بولو آخری بات کرو گے؟ ذرا بار والے بھی بولن، اور جڑے پیر بازار دے اندر بیٹھے نے گلیاں دے اندر او بھی بولن۔ اب کرو گے پیغمبر دی ختم نبوت واسطے اپنا تن من دن قربان کرو گے؟ سارے بولو کرو گے؟ یار زندہ صحبت باقی، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔